معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تعلمون۔ ایک واری پھر کرم ہویا، ایک واری پھر کرم ہویا، ہویا راضی رب رحمان۔ کرو ذکر خدا دا رج رج کے، نالے پڑھ دے رہو قرآن۔ کرو صدقہ ماڑیاں لوگاں تے، کرو صدقہ ماڑیاں لوگاں تے، ایہو نیکاں دی پہچان۔ ہووے لکھ مبارکہ ساریاں نوں، آیا سونا ماہ رمضان۔ معزز سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، رمضان المبارک دا پہلا خطبہ جمعۃ المبارکہ جو اللہ پاک نے اپنے خاص فضل و کرم دے نال تہانوں اور منوں اور مستورات نوں بڑی ہی صحت یابی دے نال دوبارہ ماہ رمضان، ماہ قرآن، ماہ غفران، ماہ سیام دیاں رحمتاں حاصل کرن دی اللہ پاک نے توفیق عطا فرمائی ہے۔ اللہ پاک دے کولوں دعا کرنے ہاں، جس طرح ماہ رمضان دا آج دوسرا روزہ اور پہلا خطبہ جمعۃ المبارکہ باحفاظت صحت یابی دے نال ادا کرن واسطے اللہ دے کار اندر حاضر ہاں۔ اللہ تمام تر ماہ رمضان دے خطبات جمعہ پہلی گھڑی اور پوریاں سعادتاں اللہ حاصل کر کے بر وقت اللہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ صحیح البخاری اور مسلم دی بڑی معروف حدیث مبارکہ ہے، بونی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں دے اوپر ہے۔
سب تو نالوں پہلی چیز بنیادی چیز شہادتی اللہ الہ الا اللہ و ان محمدن عبدہ و رسولہ. یہ ہر اس شخص واسطے لازم اور ضروری ہے جس دے کان دے اندر دین دی اسلام دی آواز پہ جائے. اللہ ہدایت دے نال مالا مال فرمائے. تو اسلام قبول اس وقت تک ہو نہیں سکتا، بندہ مومن اور مسلمان اس وقت تک ہو نہیں سکتا جب تک کلمہ شہادت دا اقرار نہ کر لے کہ میں شہادت دینا وا اللہ تو علاوہ کوئی الہ بولو نہیں، وَأَنَّ مُحَمَّدًا اور بے شک محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وأہل بیتہ وسلم عبدہ ورسولہ، اس اللہ دے بندے بھی نے اور اس دے رسول بھی نے. اور دوسرا اسلام دا جڑا رکن ہے نا وہ ہے وَإِقَامِ الصَّلَاۃ، نماز نو قائم کرنا ہر عاقل اور بالغ دے اوپر دن دے اندر 5 مرتبہ مسجد دے اندر نماز فرض ہے ہر دن اور رات دے اندر. وَإِيتَاءِ الزَّکَاۃ، اور تیسرا رکن ہے زکوٰۃ مال دے اندروں ادا کرنا جس مال دے اوپر 1 سال دا وقت عرصہ گزر جائے. یہ ہے سالانہ، سال دا عرصہ گزر جائے 7.5 تولے سونا، خالص 7.5 تولے سونا. ایک ایتھے بھی چھوٹا جا مسئلہ سمجھے جے، 7.5 تولے سونا وزن سنیار نے لکھ دیتا ہے لیکن وہ 7.5 تولے نہیں ہوندا، وہ دے اندر کھوٹ بھی ہوندی ہے لیکن وہ وزن جیڑا ہوندا ہے نا وہ 7.5 تولے ہوندا ہے. اصل دے اندر زکوٰۃ اس مال اس سونے دے اوپر لاگو ہوئے گی جڑا اصل سونے دا وزن، کیونکہ حدیث دے اندر سونے دا ذکر آیا ہے، تانبے دا، پتل دا اور کھوڑ دا ذکر نہیں آیا. اصل وزن 7.5 تولے جڑا ہوئے گا او دے اوپر سال گزرن تو بعد زکوٰۃ ہے. کنی کی زکوٰۃ ہے بھلا؟ کنی؟ 2.5% نو عام پتہ ہے نا، تاجر لوگ جانتے ہو ماشاءاللہ کاروباری احباب، یعنی 1 لاکھ دے اندروں 2500 روپیہ. یہ ہے سالانہ یعنی سال تو بعد. ہاں وَإِيتَاءِ الزَّکَاۃ دے اندر ششمائی بھی ذکر آندا ہے، وہ ہے عشر دا. اے جڑا فصل دے اندر 6 ماہ تو بعد گندم آندی ہے اس دے اوپر جڑا عشر ہوندا ہے وہ بھی زکوٰۃ دے جڑا نا دائرے دے اندر ہی آئے گا. اور پھر تیسرے اور چوتھے نمبر دے اوپر وحج البیت کہ انسان دا مال نصاب نو پہنچ گیا ہے، صاحب اطاعت ہے، یعنی اس دے کول مال ہے، دولت ہے، اچھا بزنس ہے، کاروبار ہے، پوری زندگی دے اندر 1 مرتبہ اس دے اوپر حج فرض ہے. ساڈے اس معاملے دے اندر بھی بہت زیادہ نا اپنی جڑا ہے نا رائے رکھی جاندی ہے، معاشرے دیاں گلاں سمجھا جڑا نا بنا کے بندہ صاحب استطاعت ہے، مال دولت سب کچھ ہے، وہ بندہ اگر کرنا چاہے کر سکتا ہے اج، لیکن اڑانی کس چیز دی ہے؟ میریاں تیاں جے 2 رہندیاں نے، میں ویاواں گا پھر حج کراں گا، میرے پوت رہندے نے، میں ویاواں گا میں حج کراں گا. یار جدوں انہاں دے ویان دا وقت آیا وہ بھی شادی ہو جائے گی، نکاح ہو جائے گا. اگر تینوں اللہ نے استطاعت دیتی ہے تو کر، حج عمرہ کر. زندگی دے اندر، پوری زندگی دے اندر 1 مرتبہ حج جڑا ہے جس دے کول مال ہے، دولت ہے، اللہ پاک نے مال دے نال نوازیا ہے، 1 مرتبہ حج دے اوپر فرض ہے. یہ بھی ہے پوری زندگی. اور 5ویں اور آخری نمبر تے وصوم رمضان، 12 مہینیاں دے اندروں 1 مہینہ ہے ماہ رمضان دا. اس ماہ رمضان دے روزے ہر مومن اور مسلمان مرد اور عورت دے اوپر فرض ہے.
اور انہاں دیاں کچھ کیٹاگاریاں سی جڑیاں میں پچھلے جمعے دے اندر بیان کر دیتی ہیں، میں اس وضاحت دے اندر نہیں جانا چاہتا۔ یعنی کہ آخری 5ویں نمبر تے اسلام دی بنیاد اور جڑ جڑی دسی گئی ہے وہ کی ہے رمضان دے روزے۔ ماشاءاللہ رکھے ہیں نا روزے، میٹھا میٹھا موسم اللہ نے عطا کیتا ہے، ٹھنڈا ٹھنڈا موسم اللہ نے عطا کیتا ہے۔ دعا کر لئیے رل کے، اللہ اے رمضان ساڑی زندگی تہاڈی زندگی دے اندر، اے اللہ اے رمضان ساڑی زندگی دے اندر اینا ٹھنڈا کرن تے تو قادر ہے، اللہ ساڑیاں قبراں نوں بھی ٹھنڈیاں بنا دے، اللہ ساڑے حشر نوں بھی ٹھنڈیاں بنا دے۔ اللہ اے ساڑے جسم جڑے نے نا انی طاقت والے نہیں، نہ ساڑے ایمان ہی ایڈے مضبوط نے کہ اساں جہنم دی آگ نو برداشت کر لئیے، جہنم دے انگاریاں نو اللہ صحاب دین دے اساں قابل ہی کوئی نہیں۔ اے جڑے عمال تو اساں کرا رہے ہو تہاڈی توفیق ھذا من فضل ربی، ورنہ اساں اس عمال دے بوتے تے تہاڈے کولوں جنت نہیں لینی۔ مالک سونیا تسی بڑے رحیم ہو، بڑے کریم ہو، بڑے غفور ہو، اور اے پاک باز رحمتاں والا مہینہ اللہ میں دعا کرنا وا اللہ بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما دے، اللہ بغیر حساب دے اپنی جنتاں دا مہمان بنا دے۔ اے مالک سونیا ماہ رمضان برکتاں والا مہینہ ہے تے نال نال اساں ایک التجا کرنے ہیں، دعا کرنے، اس دعا نو پورا رمضان منگنا ہے اللہ کولو، منگو گے نا انشاءاللہ تے لو پھر رل کے میں دعا کرنا اللہ اساں کلی جنت نہیں لینی، اللہ اساں کلی جنت نہیں لینی۔ مالک سونیا جنت دے اندر رسول پاک دا دیدار، اور اللہ جی اسی تواڈے دیدار تو بغیر اساں جنت نہیں لینی، اللہ سانو جنت بھی عطا کر، اس جنت اندر محبوب دا اور اللہ سونیا اپنا دیدار بھی نصیب فرما دے۔ تو ماہ رمضان، ماہ سیام، ماہ غفران آ چکے ہیں۔ آج پہلا خطبہ جمعۃ المبارک ہے، ویسے خطبہ جمعۃ المبارکہ ماہ رمضان ویسے پورا سال ہی جمعے چلتے رہندے نے، لیکن ماہ رمضان دے جمعے دی کوئی اہمیت ہی وکری ہوندی ہے، مقام ہی وکھرا ہوندا ہے کہ ایک روزے دی حالت دے اندر تے تساں بھی بر وقت آ کے اللہ تے دے رسول دیاں گلاں سنن واسطے بیٹھے ہو۔ یعنی کہ گلاں اتنیاں نے ماہ رمضان دے اندر کرن والیاں، بعض دفعہ دل کردا ہے بس نا سارے جمعے اندر نا اپنے لیے تواڈے لیے دعاواں ہی کردے رہی، کیونکہ دعاواں دا مہینہ ہے، ذکر و اذکار تانوں دستے رہیے، ذکر و اذکار دا مہینہ ہے۔ بہرحال آج میں اشتہار دے مطابق مہمان آ گیا، ہم کیا کریں، میں اس حوالے دے نال چند گزارشات عرض کراں گا۔ بڑی توجہ دے نال بات سمجھ آ رہی ہے نا، توجہ میرے ور رکھنا۔ اسلامی مہینیاں دی تعداد دے لحاظ دے نال اے ماہ رمضان جڑا ہے یہ کنواں مہینہ بندا ہے بھلا؟ کنواں مہینہ بندا ہے بھلا؟ ہے کیڑا بولے؟ نواں مہینہ؟ ہاں نواں مہینہ، نواں مہینہ ہے اسلامی مہینیاں دے لحاظ دے نال یہ کنواں مہینہ ہے؟ نواں مہینہ ہے۔ نواں مہینہ جڑا ہے نا یہ ماں واسطے بڑا اہم ترین مہینہ ہوتا ہے۔ نواں مہینہ، نواں منتھ جڑا ہے نا یہ ماں واسطے بڑا اہم ترین ہوتا ہے۔ ماں جڑا ہے نا اچھی نیویں جگہ تو خیال کر دیے، کھان پین تو پرہیز کر دیے، اور جدوں نویں مہینے دی انتہا ہوندی ہے نا تے اللہ پاک اس ماں دیاں درداں تکلیفاں اور اے نواں منتھ اپنے انتہا نو پہنچدا ہے، اس تو بعد اللہ پاک ایک ماں نو خوشخبری بھی عطا کر دے، بیٹی یا بیٹے دی۔ تو اسی طرح یہ نواں منتھ ماہ رمضان اہل ایمان واسطے انتہائی حساس مہینہ ہے، انتہائی اہم ترین مہینہ ہے۔ جیویں اس مہینے دے اندر اہل ایمان روزہ رکھ کے اپنے میدیاں نو خالی رکھ کے اور بھوک نو برداشت کرتے نے، پیاس دی شدت نو برداشت کرتے نے، اور اس نویں منتھ ماہ رمضان دے اندر رات دا پھر تھکاوٹ دی حالت دے اندر قیام کرتے نے، قرآن دیاں تلاوتاں کرتے نے، جسم اندر درد پہ جاندہ ہے، لتاں تھک جاندیاں نے، جسم چکنا چور ہو جاندہ ہے، پھر جا کے لیٹتے نے۔ میں انہاں روزے داراں کے گزارش کراں گا
جس طرح یہ مہینہ ماں واسطے بڑا اہم ہے، مل کے جواب دیا جے اہل اسلام تے مومنہ تے مسلمانہ واسطے بھی بڑا اہم ہے۔ جس طرح یہ 9ویں منتھ دے آخر تے ماں نو اللہ خوشخبری دیندے نے، ایویں اس 9ویں منتھ ماہ رمضان دے آخر دے اوپر جدو شوال دا چاند نظر آتا ہے، عید الفطر دا اعلان ہوتا ہے، چاند نظر آتا ہے، اللہ پاک اپنے بندیاں نو خوشخبری عطا کردیا ہویا اپنی جہنم دے کولوں آزاد کر کے اپنی جنت دا حقدار بنا دیندے۔ یہ بڑا اہم ترین مہینہ ہے ماہ رمضان، رمضان المبارک، اور اسلامی تعلیمات دستیاں نے کہ ماہ رمضان مہمان ہے، اور مہمان دے بارے دین اسلام شریعت آندی ہے کہ اس اہل اسلام دی ایمان والیاں دی ایک خصلت ہے کہ وہ مہمان دی کی کردے نے، بولو کردے ہو ملتانیوں تسی بھی تے بولو تھوڑا تھوڑا کیوں ڈرے پے ہو؟ مہمان دی مہمان نوازی کرنا اہل اسلام دی کی یہ خصلت ہے، نشانی ہے، اور تمام انبیاء دی یہ خاص خصلت سنت نشانی ہے کہ مہمان دی مہمان نوازی کیتی جائے۔ رسول پاک دی بڑی معروف حدیث ہے، آپ نے فرمایا وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ کہ جڑا بندہ اللہ دے اوپر اور آخرت دے دن دے اوپر ایمان رکھدا ہے نا، فَلْيُكْرِمْ ضَيْفَهُ انہوں چاہیے مہمان دی عزت کرے، احترام کرے، مہمان دی مہمان نوازی کرے۔ جڑا بندہ اللہ تے آخرت دے دن تے ایمان رکھدا ہے، لہذا جڑا بندہ مہمان دی مہمان نوازی نہیں نہ کردا، وہ دل چراندا ہے، اپنے آپ نو دور کردا ہے، مہمان دی خدمت نہ کرنی پہ جائے، کوئی پرونا نہ آ جائے کہ یہ دن ہی نہ آئے کہ جس دن میرے دوارے تے میرے گھر اندر پرونا نہ آ جائے۔ یاد رکھے وہ اپنے ایمان دی فکر کرے، اللہ دے بارے کیویں دا ایمان ہے، رسول پاک دے بارے ایمان کیویں دا ہے، آخرت دے ایمان کیویں دا ہے۔ تو لہٰذا یہ مہینہ جڑا ہے نا، یہ مہمان بن کے آیا ہے۔ ایک تے مہمان ہے تواڈے میرے کول بڑی تو بڑی شخصیت آ جائے، اسی اس دے مطابق اس نو پروٹوکول دینے ہیں، اس دی خدمت کرنے ہیں، اس دی احترام کرنے ہیں اور اس دا استقبال کرنے ہیں، لیکن جڑے مہمان دی اج میں گل کرنی ہے، یہ مہمان کوئی عام مہمان نہیں بلکہ رب دا مہمان ہے، رب ولوں مہمان بن کے آیا ہے۔ اور یہ مہمان دی تساں تے میں عزت کیویں کرنی ہے، استقبال کیویں کرنا ہے، اس تو پہلے تساں یہ گل سمجھو کہ اس دا استقبال، اس دی عزت پہلے اللہ نے کیتی ہے، پھر تانوں تے مینوں حکم دیتا ہے۔ سنو ذرا قرآن پاک دیاں مٹھیاں مٹھیاں بولیاں، اور تانوں میں رسول پاک صلی اللہ علیہ وسلم دیاں پیاریاں پیاریاں حدیثاں سناواں تے اللہ دی قسم دن بڑا سونا ننگے۔ روزہ دا جڑا ہے نا مزید ساڈے دل اندر ایک چاہ جہا ایک محبت جی جاگ پے۔ آج دا روزہ اگر تھوڑی جی گفتگو توجہ دے نال سنیا نا، انشاءاللہ بڑا مزہ آئے گا روزہ گزارن دا، پھر افطاری دے ویلے جڑا مزہ آئے گا۔ آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین نو سنیے۔ اللہ پاک دا قرآن فرمایا ایام معدودات، او کائنات دیو لوگو ایسے جڑائے نا چند دن نے، چند دن گنتی دے ایام معدودات، اے ماہ رمضان دے اے میں چند ایک دن نے، جس طرح چند نظر آیا ہے، اے پہلا روزہ گزر گیا ہے، دوسرا روزہ اپنے اختتام دی طرف جا رہے ہے، اسی طرح تیسرا چوتھا پانچواں چھٹا ساتواں آٹھواں نواں دسواں پہلا عشرہ گزر جائے گا، دوسرا عشرہ اپنے اختتام نو پہنچ جائے گا، اور تیسرے عشرے دا آغاز ہو جائے گا، تاک راتاں آ جان گیا، چند نظر آ جائے گا، اور ماہ رمضان چلا جائے گا۔ اے مہمان بن کے آیا ہے تیرے میرے کول، اے گنتی دے چند دن نے، پتہ کوئی نہیں لگنا کہ اے میں ہی گزر جانا ہے۔ اینا گنتی دے چند دنوں نو غنیمت جان دیا ہویا، آئیے اس دیاں رحمتاں نو سمیٹیے، آئیے اس دے اندر اللہ پاک دیاں برکات دیاں نازل کیتیاں ہویاں برکات نو اپنی چولی دے اندر سمیٹیے، آئیے
آئیے اپنے رب نال پیار تے محبت دیاں گلاں کریے، آئیے اپنے رب نال رشتہ مضبوط کیجئے، آئیے رسول پاک دی سنت دے نال اپنا رشتہ تے تعلق مضبوط کیجئے۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات اور مومن مرد مومن عورتاں، والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں، اور خشوع خضوع اختیار کرنے والے مرد عورتاں، اور صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والیاں عورتاں، والصائمین اور روزہ رکھن والے مرد روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات اور اپنیاں عزتاں دی حفاظت کرنے والے مرد حفاظت کرنے والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات بہت زیادہ اپنے رب نو یاد کرنے والے مرد تے بہت زیادہ یاد کرنے والیاں اپنے رب نو یاد کرنے والیاں عورتاں، اعد اللہ لہم مغفرتا اعد اللہ لہم مغفرتا۔ اللہ فرماندے نے انہاں مرداں تے عورتاں واسطے میں رب نے اپنی رحمت تے مغفرت دے دروازے کھول چھڈے نے۔ صدقے قربان جاواں صدقے قربان جاواں، کیسا ماہ رمضان ہے کیسا ماہ رمضان ہے، آیا روز ادا جو مہینہ ہے، نالے رحمت دا اے خزینہ ہے، سونے اللہ کرم کمایا اے، سانو پھر اے دن وکھایا اے۔ آیا روزیاں دا جو مہینہ ہے، نالے رحمت دا اے خزینہ ہے، سونے اللہ کرم کمایا اے، سانو پھر اے دن وکھایا اے۔ رمضان دے آون تے ہوئے رزق اضافے نے، ایک نیکی دے 700 پہ مل دے منافع نے، اے مہینہ عالی شان لوگو، اے اللہ دا مہمان لوگو، اے مہینہ عالی شان لوگو، اے مہینہ عالی شان لوگو، اے اللہ دا مہمان لوگو، بن رحمت برکت آیا اے، سونے اللہ کرم کمایا اے، سونے اللہ کرم کمایا اے۔ سحری افطاری دا منظر بھی سہانا اے،
قرآن دے کاری نے قرآن سنانا ہے دن روزہ رات قیام ہوئے دن روزہ رات قیام ہوئے ساڈے لب تے رب دا قرآن ہوئے دن روزہ رات قیام ہوئے ساڈے لب تے رب دا قرآن ہوئے ہر مومن ذہن بنایا اے سونے اللہ کرم کمایا اے اللہ سونے آئے مہمان ساڑھے کول بن کے آیا ہے اساں دیاں عزتاں تے احترام کرنا ہے اساں اس مہمان دا استقبال کیویں کرنا ہے اس مہمان دیاں خدمتاں کیویں کرنیاں نے اللہ فرماندے نے سب تو پہلے ذرا دیکھو نا میں اس مہمان دیاں خدمتاں میں خود رب نے کیویں کیتیاں نے اللہ کیویں کیتیاں نے رسول پاک دیا حدیث نو ذرا دل لا کے سننا نبی پاک نے فرمایا اذا دخل شہر رمضان جدوں ماہ رمضان دا مہینہ داخل ہو جاندا ہے ماہ رمضان دا افتتاح ہو جاندا ہے ماہ رمضان دا آغاز ہو جاندا ہے اللہ پاک اس مہمان دی آمد تے اینا راضی ہوندے نے اینا خوش ہوندے نے اللہ پاک اس مہمان دے استقبال تے آن دی خوشی دے اوپر فتحت ابواب الرحمہ اپنی رحمت دے دروازیاں نو کھول دیندے نے رحمت دے دروازے پتہ کنے جے کسے نو پتہ جے کنے دروازے جے سہیل صاحب ہیں نہیں جی ہمت کرو رحمت دے دروازے کنے نے بھلا 100 کنے نے 100 دروازے جے رحمت دے ایک رحمت دا دروازہ اللہ پاک نے کھولے ہے جدوں دی دنیا بنی ہے اس رحمت دے دروازے دی برکت دی وجہ دے نال ماپے اولاد تو قربان ہوندے نے اولاداں ماپیاں نہ پیار کردیاں نے اے درندے جڑے نے نا اے اپنی اولاد نہ پیار کردے نے جانور اپنی اولاد نہ پیار کردے نے اس رحمت دے ایک دروازے دی وجہ تو 99 دروازے اللہ دے کول نے کھولے نہیں جے 99 دروازے اللہ دے کول جے رسول پاک نے فرمایا اللہ پاک کل قیامت والے دن اپنے بندیاں واسطے کھول کے تے رحمتاں فرما کے نا تے در گزری کر کے اپنے بندیاں دے گناہاں دی جڑا نا معافی تلافی کر کے اپنی جنت دا مہمان بنان گے اچھا جی رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ 100 دروازے انہاں چو ایک کھولے ہے تے 99 ادوں کھولنے نے لیکن صدقے تے قربان جاواں ماہ رمضان دیاں واریاں آئیاں نے اللہ پاک نے فرمایا میرا دل نہیں کیتا اینا 99 دروازیاں نو بند رکھاں بلکہ میرا دل کیتا ہے میں اپنے بندیاں تے اینا مہربان ہو جاواں اے میرا مہربان مہینہ آ رہے ہے میں رب نے اس آمد دی خوشی دے اندر اپنی رحمت دے 100 دروازے ہی دنیا تے اپنے بندیاں واسطے کھول چھڑے نے لوگو کھول گے جے رحمت دے دروازے کیوں نہیں غصیاں دے دروازیاں نو بند کردا او دروازے جڑے دروازے اللہ پاک نے قیامت نو کھولنے آئی تے اللہ فرماندے نے میں تے ماہ رمضان دی خوشی اندر ہی کھول چھڑے نے اس ماہ رمضان دی رحمت دے 100 دروازے کھل گئے نے اس ظالمہ بدبختہ امی اگے زبان چلان تو آجے بھی باس نہیں ہوندہ ابو نو جڑا ہے نا زبان چلان دے آجے بھی باس نہیں آیا ماہ رمضان آ گیا زندگی برباد کر لئیے اس بڑھے باپ دی جڑا ہے نا نافرمانی تو آج بھی نہیں باز آیا بدبختہ ذلیلہ اگر آج باز نہیں آیا یاد رکھ اللہ دی راہ اللہ دی پکڑ بڑی سخت ہے اے رمضان آیا ہی رحمت دے 100 دروازے کھل گئے نے او میریو پہنو میریو ماؤ خدا را اپنے سینیاں نو کھلا کرو اپنے زینہ نو کشادہ کرو او معافیاں تلافیاں جدو اللہ معاف پیا کرتا ہے ہر گنہگار نو یار تو تے میں اپنے پیاریاں نو معاف نہیں کرتے تو تے میں معافیاں تلافیاں دا معاملہ کیوں نہیں کر رہے توجہ کرنا جی صاحب
मैनू ना एक काम पै गया, एक साथी ने पता दिता कि फलाने बंदे जड़ा ना तुहाडा काम हो जाएगा, वो कागजात वगैरह किसी मामले दे सी वो मार्क कराने सीगे। ते मैं क्या बासानी दे नाल हो जावे ते ताकि इनू दिता जावे। उन्हें कहा जी वो फलाने बंदे नू जानदे हो? मैं क्या हाँ, उन्हों तो नहीं जानता लेकिन वह पुत्र जिहड़ा है ना वो मेरे पिछे जुम्मा वगैरह कितने पढ़ता रहा, एक जगह पर पढ़ाता रहा, वो अक्सर आते रहे, प्यार मुहब्बत करते रहे। मैं कहा जी उन्होंने कहा जी उन्होंने वालिद जिहड़ा है ना उस ओहदे ते वे, वो तुहाडा काम बड़ी जल्दी हो जाएगा। मैं ठीक है, तो लिहाजा मैं टाइम बना के उन्होंने कोल गया, तो उन्होंने बैठे खिदमत की, वो कागजात वगैरह उन्होंने हवाले करते। तो वो एक हफ्ता गुजरिया तो मैं ना उन्होंने कहा कि यार वो जिहड़ा काम तुहाडे जिम्मे लाया सी कीता सी? कहता यार हाफिज जी एक मसला जी है तो काम नहीं हो सकिया। मैं कहा की मसला है? वो आ जी तुसी कहा जी अब्बू जी नू दे दिया ये कागज़। आंदा मैनू ना 8 साल हो गए अब्बू नाल मैं नहीं बोलदा। अठ साल हो गया अब्बू नाल मैं नहीं आंदा बोलदा। पुत कह रहा है मैं अब्बू नाल बोलदा ही नहीं, तो मैं काम किवें करवा के देवां? की करना है उन्हें? सहरियां करवान नूं, अफतारियां करवान नूं, उन्हें रोजियां नूं कोई फायदा नहीं। रोजियां उन्हां दा अल्लाह पाक ने 100 रहमत के दरवाजे तेरे मेरे वास्ते खोले ने। अल्लाह दे बंदो इस माह रमज़ान की खुशी अंदर तू ते मैं की कीता है माह रमज़ान की खुशी अंदर के 8 साल हो गए ने, हर साल रमज़ान आउंदा है, एक मरतबा भी तेरे मेरे दिल अंदर रहम नहीं आया वालिदैन वास्ते। जिस घर दे सेन दे अंदर मां ते बाप दी अख दे अंदर औलाद दी तंगी दी वजह तो, औलाद दे दुख दी वजह तो आंसू उस वेड़े अंदर डेगदे ने, अल्लाह दी कसमें वो वेड़ा बेकार वेड़ा है, वो बर्बाद वेड़ा है। माहे रमज़ान हर साल आंदा रहेगा, लेकिन ये रौनकां मापियां वालियां सहरियां अफतारियां दे अंदर मुड़ के नहीं जे लभनियां। इस मजमे अंदर पता नहीं किन्ने मेरे वीर भरा बैठे होणगे, पर्दे अंदर किन्नियां मेरियां मावां बहनां बैठियां होणगियां। पिछले साल दे अंदर सैरी दे वेले मां जिंदा सीगी, अब्बू जिंदा सीगा, वालिदैन हयात सी, लेकिन इस साल वो रौनक नज़र नहीं आती। वो मां नहीं हैगी सैरी अंदर, बाप भी कोई नहीं सैरी अंदर। अल्लाह दे बंदो कदर कर लो इन्हां रिश्तियां दी इस माह रमज़ान दे अंदर। मेरे और तुहाडे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक अपनी रहमत दे 100 दरवाजे खोल देंदे ने। इत्थे बस नहीं, इत्थे बस नहीं, माहे रमज़ान दा चंद नजर आउंदा है, माहे रमज़ान माहे सयाम आउंदा है। फुतिहत अबवाबुस्समा, अल्लाह पाक अपने आसमान दे सारे दरवाज़ियां नूं भी खोल देंदे ने। आसमान दे दरवाजे किन्ने ने भला? किन्ने ने? किन्ने आसमान किन्ने ने? 7 आसमान ते 7 ही दरवाजे, 7 दरवाजे खोल दिते जाते ने। लो मंगो रज रज के मेरे को दुआवां इंज चढ़दियां ने ना आसमान ते माहे रमज़ान के अंदर इंज चढ़दियां ने। पूरा साल टिल लाल है, इंज दुआ नीचे चढ़ती आसमान वाल, जिवें दुआ रोज़ेदार दी माहे रमज़ान के अंदर आसमान वाल चढ़ती है। इंज कह लो अल्लाह पाक ने फरिश्तियां दी ड्यूटियां लातियां ने। मेरा बंदा मुँह चो गल बाद च कड्डे, चुक के लिया के जरा मेरे को लियाओ, मैं वापसी इनू सजा फबा के गिफ्ट के तौर पर वापसी कबूल करके इनू वो कुछ अता कर देवां। मंगो दुआवां दा महीना है, मंगो दुआवां दा महीना है। और परेशान लोगो, रिज़्क तो तंग लोगो, घरेलू मामलात तो परेशान लोगो, मेरे भाइयों मेरियो बहनों, आओ मंगो अपने रब दे कोलों मंगो। ये मंगन दा महीना है, रब ने रिज़्क दे दरवाजे खोल छड्डे ने। जदों आसमान दे खोलते, रहमत दे खोलते, फिर इत्थे बस नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने फरमाया कि अल्लाह पाक इन्ने खुश हो गए ने, अल्लाह पाक इन्ने खुश हुंदे ने, इन्ने खुश हुंदे ने। रहमत दे 100 दरवाजे अल्लाह ने खोल छड्डे ने, आसमान दे 7 दरवाजे अल्लाह ने खोल छड्डे ने।
اللہ فرماندے نے میرا رمضان تے ایڈا پیارا رمضان ہے، میرا رمضان تے ایڈیاں عظمتاں والا ہے، ہجے بھی یہ دے استقبال دا حق ادا نہیں ہویا۔ وَفُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ، او میرے فرشتیو ماہ رمضان آ گیا ہے، میری جنت دے 8 دروازے میرے بندیاں واسطے کھول دے وہ۔ 100 رحمت دے دروازے کھل گئے نے، آسمان دے 7 دروازے کھل گئے نے، جنت دے 8 دروازے کھل گئے نے۔ پھر ایتھے بس نہیں آگے بڑھی، اللہ پاک کی فرماندے نے وَغُلِّقَتْ أَبْوَابُ الْجَهَنَّمِ، اللہ فرماندے نے ماہ رمضان شروع ہو گیا ہے۔ اس ماہ رمضان تے ماہ سیام، اس ماہ غفران دی خوشی اندر صرف یہ دروازے میں کھولے نہیں بلکہ اے میرے فرشتے ہو میری جہنم دے دروازے بند کر دیو۔ جہنم دے دروازے کنے نے؟ کنے نے؟ ادھر آواز آئی تھوڑی جی، کنے؟ اور کوئی ادھر آواز کنے نے؟ نہیں، جنت دے 8 نے، جہنم دے 7 نے۔ کنے دروازے نے؟ 7 دروازے نے۔ اے تھوڑی جی معلومات رکھیا کرو۔ اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو اے جہنم دے 7 دروازے بند کر دیو۔ میں نہیں چاہتا، رب نہیں چاہتا اپنے بندیاں نو ماہ رمضان دے اندر جہنم دے اندر جان دے وا، کیونکہ ماہ رمضان آ گیا ہے، میرے بندیاں نے روزے رکھنے نے، ماہ رمضان آ گیا ہے، میرے بندیاں نے دلاں نو صاف کرنا ہے، ماہ رمضان مہمان آ گیا ہے، میرے بندیاں نے قیام کرنا ہے، میرے بندیاں نے ذکر و اذکار کرنے نے۔ اس حالت دے اندر جدو بندہ ہوئے اللہ نو اینا پیار آندہ ہے، اللہ فرماندے نے ادھروں تیری روح نکلے گی تے ادھروں ڈائریکٹ میریاں جنتاں دا مہمان بن جائے گا۔ بھول جا جہنم نو، جہنم کس چیز دا نام ہے؟ او جہنم چ جانتے کافر جان، او جہنم چ جانتے سکھ جان، او جہنم چ جانتے یہودی جان۔ روزے داران دا کی کام میں جہنم دا پڑھنا، جہنم کس بلان دا نام ہے؟ سانو کوئی پتہ نہیں، اساں تے جنت اللہ تواڈے کولوں لینی ہے، اللہ کھیڑے پہ کے لینی ہے، اللہ روزے رکھ کے لینی ہے، قیام کر کے لینی ہے، اللہ دعاواں دے اندر منگ منگ کے تیرے کولوں تیری جنت لینی ہے، جنت لینی ہے۔ اللہ سانو جہنم دے بارے کک پتہ کوئی نہیں، اللہ اساں لینی ہے تے جنت لینی ہے۔ اللہ گناہگار بڑے ہیں پر لینی جنت ہے، اللہ خطاکار بڑے ہیں پر لینی جنت ہے، اللہ سیاکار بڑے ہیں، اللہ انہاں حداں دے کولوں زندگی اندر بڑے ظلم تے پاپ ہو گئے، لیکن مالک سونیا تیرے کولوں جنت لینی ہے۔ اللہ اس زبان دے کولوں بڑیاں غلطیاں تے گناہ ہو گئے، لیکن اللہ سونیا سا لینی تیرے کولوں جنت ہے۔ اللہ انہاں کناں دے کولوں بڑے گناہ ہو گئے، لیکن اللہ اسا لینی تیرے کولوں جنت، جہنم کوئی نہیں لینی۔ اے مالک سونیا اپنیاں جنتاں دا مہمان بنا دے، اے اللہ اپنیاں جنتاں دا پرونا بنا دے، اے اللہ اگر انہیں خوش ہو کہ رحمت دے دروازے کھول چڑھ دے ہو، اللہ اے تیرے بندے آنسو پہ بہاندے نے، اے اللہ تیرے گناہگار بندے سیاکار بندے اللہ پردے اندر ماما بہنا آنسو پیاں بہاندیاں نے، اے اللہ اگر رحمت دے 100 دروازے کھولن تے قادر ہے، مالک سونیا ساڑھے جیسے گناہگاراں نو معاف کر کے اپنی جنت دا حقدار دے جنت دا داخلہ عطا فرما دے۔ بولو کی لینا ہے اللہ کولوں؟ بل کے بولو کی لینا ہے؟ جہنم کے انگارے، جہنم کے انگارے، جہنم دی آگ، سانو نہیں پتا جہنم دی آگ کی ہے۔ اللہ اساں تے او چاندے ہی نہیں لینا، اساں تے لینی ہے تیری سجائی تے بھبائی جنت لینی ہے۔ انشاءاللہ کی لینا ہے؟ انشاءاللہ۔ جہنم چ کون جان گے؟ جان پہ کافر، جان پہ یہودی،
اسی نبی دے امتی ہے یار، اسی جہنم اندر نہیں نہیں نہیں، اساں تے جنت اندر جانا ہے۔ مالک سونے گناہگار بڑے سیاکار بڑے آپ نے فرمایا ایتھے بس نہیں، اللہ پاک نے 3 دروازے تے او کھول چھڑے نے، اللہ پاک نے 3 خوشخبریاں تے او سنا چھڑیاں نے، اور 4تھی جہنم دے دروازے بند کر دیتے نے۔ وَسُلْسِلَةِ الشَّيَاطِينَ، اللہ پاک نے شیاطین نو سنگل مار چھڑے نے۔ او میرے بندے ہوں تے میں شیطان بند دیتے نے، آ جاؤ میریاں مسجداں وال، آ جاؤ روزے رکھ لو، آ جاؤ میرے قرآن وال۔ اے میرے بندے اس قرآن نو انتظار کر دیا ہویا 11 مہینے گزر گئے نے، میرے قرآن نو کدی کھول کے نہیں ہو ویکھیا۔ 11 مہینے گزر گئے نے، اے قرآن تیرا انتظار پیا کردا ہے، اس قرآن نو نہیں ہو پڑھیا۔ اے میرے بندے ہوں تے میں شیطان بند دیتا ہے جڑا تیرے راواں اندر کنڈے کھلار دا سی، آ جا آ جا آ جا، آ کے قرآن پاک دیاں تلاوتاں کر کے قرآن پاک دے نظارے چک لے۔ آ ذرا میری رحمت تیرے واسطے کیویں آباد ہوندی ہے، میری رحمت تیرے واسطے جوش مار کے تینوں اپنی لپیٹ دے اندر کیویں لیندی ہے۔ ایام معدودات، ایام معدودات، او میرے بندے اے چند دن نے گنتی دے مک جانے نے، اینا چند دنہ دے اندر آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ۔ پھر ایتھے بس نہیں، اللہ پاک آخر تے کا اعلان کر دینے، اے میرے بندے یا باغی الخیر اقبل، او خیر دے متلاشی، او حق دے متلاشی، او نیکیاں دے متلاشی، او مغفرت دے متلاشی، اقبل آگے بڑھ، میری رحمت بڑی کھل گئی ہے، میری جنت دے دروازے کھل گئے نے۔ اگے ود شیاطین نو میں بن چھڑے ہے، اگے ود میں جہنم نو تالے لا چھڑے نے، اگے ود اقبل اقبل، نیکی واسطے اگے بڑھ، تیرے واسطے میں راواں نو آسان کر چھڑے آئے۔ اور اگے اعلان اللہ پاک فرماندے نے، یا باغی الشر یا باغی الشر اقصر، او برائی دے متلاشی، گناہ دے متلاشی، اقصر رک جا۔ میں اللہ دے بندے شیطانہ نو روک دیتا ہے، لیکن تیوں جھوٹ تو کیوں نہیں رکدا؟ او میرے بندے میں جہنم نو بند کر دیتا ہے، جہنم نو سنگل پا دیتے نے، جہنم دے دروازے بند کر دیتے نے۔ اقصر تو رشوت تو کیوں نہیں رکدا؟ اقصر نا فرمانیاں تو کیوں نہیں رکدا؟ اقصر تو نمازاں کیوں چھوڑ دائیں؟ اقصر میرے قرآن دیاں تلاوتاں وال کیوں نہیں ہوندا؟ اقصر او کیوں نہیں رکدا روزہ چھوڑن لگیا؟ اقصر کیوں نہیں نافرمانی کردا رکدا؟ اقصر کیوں نہیں میرے در وال آوندا؟ ہن تے میں سارے راہ تیرے واسطے آسان کر دیتے نے، آنا چاہیں تے آ جائیں۔ یا باغی الشر اقصر، چھڑ دے شیطان نو بند دیتا ہے، جہنم نو بند کر دیتا ہے۔ رحمت دے 100 درجے دروازے میں کھول دیتے نے، بس کر گناہاں تو بس کر، نیکیاں نو اپنے وال آن دے، اور نیکیاں وال چلا جا، نیکیاں وال چلا جا۔ میرا مہمان مہینہ تیرے وال آگے ہے، میرا مہمان تیرے وال آگے آئے، میرا مہمان میرا پرونا تیرے وال آگے آئے۔ اس پرونے دیاں قدراں کر دیاں ہویاں، سب نالوں پہلا حق دا روزہ رکھ کے اس مہمان دی عزت کر۔ اللہ کنا مہربان ہے اپنے بندیاں تے۔ ماہ رمضان اندر کنیاں اللہ پاک نے رحمتاں کھلار چھڑیاں نے، برکتاں دے دروازے کھول چھڑے نے، لیکن
माह रमज़ान आ गया लेकिन साढ़े हथ जुल्मां दे कोलों ना रुके। माह रमज़ान आ गया 2 नंबरियां दे कोलों साढ़े हथ ना रुक सके। माह रमज़ान आ गया झूठ दे कोलों साड़ियां जुबानां ना रुक सकियां। माह रमज़ान आ गया, माह रमज़ान दे अंदर कुछ ऐसे बदबख्त लोग ने जिन्हां ने समान नो सौदियां नू ज़खीरा कर करके और माह रमज़ान दियां लोगां दियां अफ्तारियां ते दस्तरखान नू तंग करन दा सोचदे रहे। लोगां दे कोलों जिहड़ा ये माल इकट्ठा करन दे बारे पूरा साल प्लानिंग बनांदे रहे। ए खजूर दा स्टाक कर लईए, ए फलां चीज़ दा स्टाक कर लईए ताकि मोमन बंदे रब दे माह रमज़ान अंदर रोज़े रखांगे ते असां उदों फिर भी खुले रवांगे। शैतान ते बच गया है, चूंकि शैतान बच गया हुण जिहड़ा 2 नंबरी करेगा इंसान करेगा। शैतान बच गया हुण जिहड़ा धोखा करेगा इंसान करेगा। वो इंसान होएगा, शैतान अंदरों होएगा, इंसान होएगा, शैतान अंदर होएगा। क्योंकि अल्लाह पाक ने शयातीन नू ते बन छोड़िया है। हाय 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 हाय, ये मुआशरा किधर जा रहा है, ये मुआशरा किन हालात दी तरफ जा रहा है। ओ लोगो माह रमज़ान आ गया है, अपने वालिदैन दे बारे रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपनी औलाद वास्ते रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपने बहना ते भाइयां वास्ते रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपने रिश्तेदार चाचियां ते तायां दे बारे कोई रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपनी बीवी दे बारे रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपने खामन दे बारे रहम दिल बन जाओ। माह रमज़ान आ गया है, अपनी नंदा ते जठानियां ते सस्सां दे मामले दे अंदर खुदारा अपने दिलो दिमाग नो वसी कर लवो, खोल लवो। हाय हाय मुआशरा जा रहा है ते किधर जा रहा है। तवज्जो करना, गौर करना, तवज्जो करना, गौर करना। मामा बहना अगे गुजारिश करांगा बड़ी तवज्जो दे नाल इस वाकया नू सुनिया जे। शायद के मेरे तेरे मुआशरे अंदरों ये बात सुनन तो बाद जुल्म खत्म हो जाए, ए अंधेरा जुल्म दा खत्म हो जाए। ए तेरा समुंदरी शहर फैसलाबाद दे करीब, ऐ समंदरी शहर फैसलाबाद दे करीब ऐसे हफ्ते दे अंदर एक खामद बीवी दे नाल लड़े है, बीवी दे नाल झगड़ा कीता है, बीवी ते कोई शक वक दा मुआमला कीता है, ओदे नाल नाराज हो के वापस पे छोड़िया है। फिर अपनी बीवी नू मिन्नत समाजत करके लैके आ लगा है। जदों वापस लियांदा गया है, मां दे नाल अपनी सस दे नाल बात तय करके अपनी बीवी नू वापस लियांदे बारे बात तय कीती है ते गल तय हो गई है। अलग मकान वकान जो शर्तां तय होइयां ने घर अंदर छोड़ के है ते कुछ दिनों तो बाद अपनी बीवी अपने ससुराल दे घर अंदर दोबारा पलट के आया है। इधरों बीवी बैठी है ते अपने पिछों बोतल कड्डी है, तजाब दी चेहरे दे ऊपर सुट दिता है। तजाब दी बोतल चेहरे ते सुट दी है। ए जड़ी आखे जाया हो गई, ए काने जाया हो गया, ए चेहरा झुलस गया। ए जड़ी मां है, ए गरीब मां अल्लाह दी कसमे चोलियां चुक चुक के बददुआवां की कर दी है। मेरी धी जिन्नी भी गंदी हुंदी छोड़ देंदा, तलाक दे देंदा। इतना जालम शख्स निकले है कि मैं ते लोगां दे घरां अंदर कम कर करके अपनियां बच्चियां नू पढ़ा रही हां ते विआह रही हां। मैं करा ते की करा, इन्हें मेरी धी नू ना जीवन जोगा छड़िया है ते ना मरन जोगा छड़िया है। अल्लाह अल्लाह जिन्ने मेरी धी नू ते मैनू इन्ना दुखी कर दिता है, अल्लाह जिंदगी अंदर ओनू सुख दा साह ना लैन दवे। मैं सवाल करना किसे अपने नू इन्ना दुखी ना करो, इन्ना जलील ना करो, इन्ना दुखी ना करो कि रमजान दियां रातां होन ते कालियां ते सियाह ते पिछलियां रातां दे अंदर बंदा मुसल्ला चुके ते अपनी छत दी एक नुक्कर मल के बह जाए। उस नुक्कर अंदर बह के तेरे खिलाफ किते अपने रब दे अगे अपीलां दर्ज ना करा दे। अल्लाह इस बंदे ने ते मेरा दुनिया ते रहना ही दुश्वार
بیمار کر چھڑے آئے، اللہ اس بندے نے تے دنیا تے جینا میرا مشکل کر چھڑے آئے، اللہ اس بندے نے تانے دے دے کے، اللہ اس بندے نے گلاں کر کر کے میری عزت دا جنازہ کر چھڑے آئے۔ کعبہ دے رب دی قسم اگر اس حالات دے اندر اللہ دے دربار تے عدالت دے اندر اپیلاں درج ہو گئیاں، تیرے میرے واسطے کوئی معافی دا تے بخشش دا راہ نہیں ملے گا۔ لوگو آؤ، جدو رب ایڈا مہربان ہے ایسا کیوں انہیں سخت دل ہو گئے ہیں؟ ہاں منیا بعض رشتہ دار بڑے ٹھیٹ قسم دے رشتہ دار ہوندے نے، اودے نال جنہ بھی تسی محبت کرو گے پیار کرو گے نا وہ انہاں ہی سیر چڑھن گے۔ بعض رشتہ دار ہوندے نے منے ہیں، لیکن انہاں دے بارے بھی رسول پاک دا فرمان یاد کر لو نا۔ حضرت ابو ہریرہ نے جدو سوال کیتا ایسے لوگاں واسطے بہتر ہے وے اگر دل کردا ہی تے اپنے موبائل دے اندر او دا نمبر رکھ، نہیں رکھنا نہ رکھ، کٹ دے، راہ گلی جاندیاں دعا سلام کر لے، لیکن او دے بارے اپنا دل صاف کر لے۔ ایسے رشتہ دار دے بارے اپنا دل صاف کر لے، راہ گلی جاندیاں دعا سلام کر لے، بس ٹھیک ہے، بہتا قریب نہ ہو۔ پتہ ہے کہ رشتہ دار جڑا ہے نا انہیں کرنا ہی ذلیل ہے، انہیں مارنا ہی ڈنگ ہے، ایسے رشتہ دار تو کنارہ کش کر لو، لیکن بالکل قطع تلقی کرنا اے اسلام دین شریعت نہیں، تواڈے میرے روزیاں دے اوپر بڑا اثر پائے گا۔ مہمان ہوندا ہے نا تے سب تو پہلے اسی کی کرنے ہیں، گھر دی کی کرنے ہیں صفائی ستھرائی۔ ہن مینوں دسو بھائی سہیل اوتھے سارے جالے لگے ہون تے مہمان آئے تے بندہ پھر اچھا نہیں نہ لگدا بھی جالے لگے ہون چھت تو، اس واسطے مہمان آ گیا ہے دل تو حسد دے جالے لا دیے، بغض دے جالے لا دیے، اپنیاں جڑیاں گیٹ گیٹ لمیاں زباناں کر کے لوکاں نوں گلاں کرنے ہیں، تانے مینے دینے ہیں، اے جالے لا دیے۔ میں تے کئی ایسے فرونی کہاں گا، فرونی بول انج دے بول دے نے اللہ دی پناہ، کہندا ہے ایڈا تو نیک ہوندا نا، ایڈا تو نیک ہوندا، اے تیری دھی مزور تے نہ جمدی تیرے گھر۔ خدا را انج دے تانے نہ دے، ایڈا نیک ہوندا تیرا پوت ایویں دا ہوندا، ایڈا نیک ہوندا تیری دھی ایویں دی ہوندی۔ اے فرونی بول نے، اے اللہ دیاں تقسیماں ہیں۔ او کسی نے پوچھیا نا کسی اللہ والے دے کولوں بزرگ دے کولوں، اللہ پاک نے کچھ لنگڑے تے لولے تے انے لوگ بنائے نے، اگر اللہ چاہندا تے انہاں نوں اکھاں نہیں سی دے سکدا؟ وہ اللہ والے نے جواب دیتا ہاں اگر اللہ چاہندا ہے تے انہاں نوں بھی اکھاں دے سکدا سی، صرف تیرے جیسے بیوقوفاں واسطے اللہ نے عبرت بنایا، ویکھ لے اگر اینوں اللہ پاک اکھاں نہیں دتیاں تے اگر چاہے تے اللہ تیریاں بھی اکھاں لے سکدا ہے، اگر اینوں گونگا رکھے ہے تے اللہ تینوں بھی گونگا رکھ سکتا ہے۔ خدا را اپنی زبان نو اپنے کنٹرول اندر رکھ، زبانہ دے وار کر کر کے کسے ماں دا، کسے باپ دا، کسے بھرا دا، کسے بہن دا اور کسے دی اولاد دا جینا دشوار نہ کر دے، ورنہ روزے برباد ہو جان گے، ورنہ تراویحاں برباد، قیام تے سیام برباد ہو جان گے۔ ایاما معدودات، ایاما معدودات، تساں بڑی معروف حدیث سنی ہوئے گی کہ سود دے 70 درجے نے۔ کنے درجے نے؟ مل کے بولو ایک واری، کنے درجے نے؟ 70 درجے نے۔ سود دا سب نالوں ہلکا درجہ پتہ کیڑا ہے؟ کہ اپنی سکی ماں دے نال رات گزارے، نعوذ باللہ زنا کرے، یعنی سود دا جنہیں 1 روپیہ کھادا وہ انجے کہ اپنی سکی ماں دے نال بدکاری پیا کردا ہے۔ تے سود دا سب نالوں وڈا درجہ پتہ کیڑا جے؟ ابو داؤد دی روایت سنا لگا، صحیح سند دے نال روایت مسند احمد اندر بھی موجود ہے۔ سود دا سب تو وڈا درجہ پتہ کی ہے؟ 4 بندیاں چ بہ کے کسی اپنے پیارے دی جان بجھ کے بےزتی کر دینا، سود دا سب تو وڈا درجہ ہے۔ بس زبان چل دی ہے، دماغ چل دا ہے، چتر چتر زبان چل دی ہے،
ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਵੱਲ ਦਾ ਬਣਾ ਕੇ ਕਿਸੇ ਮਾੜੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਐਸੀ ਜਨਾਜ਼ਾ ਕੱਢਦਾ ਹੈ ਕਿ ਉਹ ਮਾੜਾ ਵਿਚਾਰਾ ਨਾ ਕਿਸੇ ਚਾਰ ਬੰਦਿਆਂ ਅੰਦਰ ਬਹਿਣ ਜੋਗਾ ਏ, ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਮੂੰਹ ਦਿਖਾਉਣ ਜੋਗਾ ਏ। ਖੁਦਾਰਾ ਆਪਣੇ ਪਿਆਰਿਆਂ ਦਾ ਜੀਣਾ ਦੁਸ਼ਵਾਰ ਨਾ ਕਰ। ਅਗਰ ਤੂੰ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਹਿੱਸਾ ਹੈ, ਉਹ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਮੁਸਲਮਾਨ ਮੁਹੱਲੇਦਾਰ ਵੀ ਤੇਰੇ ਇਸ ਅੱਲਾ ਦੇ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਹਿੱਸੇਦਾਰ ਨੇ। रोक ले अपनी जुबान नो, टोक ले अपनी जुबान नो। रसूले पाक ने फरमाया अल्लाह पाक उस बंदे दे चेहरे तो जहन्नम दी अग नूं दूर कर देंदा है जिहड़ा बंदा चार लोगां अंदर बह के किसी दी इज्जत दे खिलाफ कोई हमला होए ते ओदी जुबान नूं रोकदा है, बंद कर जुबान होए। अल्लाह दी कसम है, मोबाइल खोल के वेख लो, लोगों दियां इज्जतां दे जनाजे कड्ढे जा रहे ने इस मोबाइल ते फेसबुक ते सोशल मीडिया दे ऊपर। इंज जनाजे कड्ढे जा रहे हैं। ना पता है मेरा इमाम है, नहीं पता मेरा खतीब है, नहीं पता मेरा मुक्तदी है, नहीं पता भी सफेद वालों का अल्लाह हया करता है, मैनू करना चाहिए, नहीं किसी की इज्जत का कोई पमार रखता, ला ता के हाथ च फड़ा देंदा है। तू हुन्ना कौन है गल करने वाला? माहे रमजान मेहमान आया, खुदारा अपनी जुबाना नूं रोको, टोको, ताने ना दियो। कोई एवे ज़ुबाना मजाक करके किसी दी इज्जत ते हमला ना करो। फरमाया अय्यामम मादूदात, अय्यामम मादूदात, माहे रमजान माहे सयाम ये चंद दिनां दा मेहमान बन के आया है। इस मेहमान दी इज्जत करिए ते कदर करिए। ये माहे रमजान आया ते केड़ियां रहमतां ते बरकतां लेके आया है। लग गई मंडी कैसा सजिया बाज़ारे, सोनी सोनी जिन्स लगे ढेर अंबारे, लुट लो प्यारे ओ ए सौदा अनमोल दा। माहे रमजान आया रहमतां दी जूल दा। एक बारी क्या छड्डो फिर। माहे रमजान आया रहमतां दी जोल दा। एक नेकी करिए 70 नेकियां दा फायदा है। एक नेकी करिए 700 नेकियां दा फायदा है। मोमना एदे विच घाटा तेनू कादा है। बर लै जोलियां ना फिकर करी मोल दा। माहे रमजान आया रहमतां दी जोल दा। आगे की फरमांदे ने, उठ सैरी वेले कर रोजे दियां तैयारियां, सुते रहन ओ जिन्ना किस्मतां ने मारियां। चाचा शफीक है। उठ सैरी वेले कर रोजे दियां तैयारियां, सुते रहन ओ जिन्ना किस्मतां ने मारियां। मन्निया ना कहना जिन्ने रब ते रसूल दा। माहे रमजान आया रहमतां दी जोल दा। जन्नत सजाई हूरा करन इंतजारियां। रोजेदार वास्ते सब तैयारियां, रख के रोजा कम करी ना फजूल दा। माहे रमजान आया।